یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات قدس تے رحمت بخشش دیاں دعاواں آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے اپنی توحید دا تذکرہ فرمایا، اللہ نے اپنی وحدانیت دا تذکرہ فرمایا۔ پہلی آیت کریمہ دے اندر اللہ رب العالمین نے فرمایا شہید اللہ انہو لا الہ الا ہو، اور دوسری آیت دے اندر اللہ رب العالمین نے ابتدا فرمائی یا ایہا الناس، اے لوگو اعبدوا اللہ ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، تسی اپنے رب دی عبادت کرو جس نے تانوں پیدا کیتا، والذین من قبلکم لعلکم تتقون، اور تاڑے تو پہلے آن والے لوگاں نو پیدا فرمایا۔ حضرات عزیز وقار، قرآن اللہ پاک نے امت محمد واسطے آسمانی کتاب نازل فرمائی۔ قرآن پاک وہ عظیم کتاب ہے جس کتاب دے اندر اللہ رب العالمین نے اپنی وحدانیت دا تذکرہ فرمایا۔ قرآن پاک وہ کتاب ہے جڑی قیامت دی دیواراں تک ہدایت واسطے، ہر آن والے انسان واسطے ہدایت دا ذریعہ ہے۔ قرآن اللہ رب العالمین دی او کتاب ہے جس دی حفاظت دا ذمہ اللہ رب العالمین نے خود اٹھایا۔ قرآن او کتاب ہے جس نو پڑھ کے تے انسان راہ ہدایت نو اختیار کر لیندا ہے۔ قرآن او کتاب ہے کہ اس دے پڑھنے دا اجر و ثواب اتنا ہے، محبوب پیغمبر نے فرمایا ہر حرف دے بدلے 10 نیکیاں عطا کر دیتیاں جاندیاں نے۔ قرآن او کتاب ہے اگر انسان اس دے نال محبت کرے تے قبر دے اندر روشنی دا سبب بن جائے گی،
قرآن او کتاب ہے اگر دنیا دے اندر اس دی تلاوت کردہ رہے کل قیامت والے دن اس دی نجات دا سبب بن جائے گی۔ آئیے اللہ رب العالمین نے اسے قرآن پاک دے اندر سورۃ البقرہ دے اندر اپنی توحید دا تذکرہ اس انداز دے نال بیان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم لا تعلمون۔ اللہ رب العالمین نے کائنات دے لوگاں نو مخاطب ہو کے فرمایا، اللہ پاک فرماندے نے یا ایہا الناس، اے کائنات دے لوگو، اے کائنات دے اندر زندگی بسر کرن والو، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم، اپنے اس رب دی عبادت کرو جس نے تانوں پیدا فرمایا، الذی خلقکم، جنہیں تاڑے تو پہلے آن والے جتنے بھی لوگ نے انہوں پیدا فرمایا، تاڑے تو پہلے جتنے بھی لوگ اس کائنات دے اندر زندگی گزار چکے نے انہاں ساریانوں اللہ پاک نے پیدا فرمایا لعلکم تتقون۔ اللہ رب العالمین فرماندے نے تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ۔ الذی جعل لکم الارض فراشا، اللہ پاک نے اپنا پورا تعارف عنایتاں دے اندر کروا دیتا۔ اللہ پاک فرماندے نے کائنات دے لوگو، الذی جعل لکم الارض، اے کائنات دے لوگو میری ذات او ہے جس نے زمین نو تاڑے واسطے فرش بنا دیتا، والسماء بناء وانزل من السماء ماء، اور آسمانہ تو پانی نازل فرما دیتا، فاخرج به من الثمرات رزقا لکم، اللہ پاک فرماندے نے تاکہ اس زمین دے اندروں تاڑے واسطے رزق نو پیدا فرما دے، فلا تجعلوا للہ اندادا، اللہ پاک فرماندے نے میرے تو علاوہ کسی اور دی عبادت نہ کریا جے، وَأَنْتُمْ تَعْلَمُونَ۔ اللہ رب العالمین فرماندے نے اس بات تو تسی واقف ہو، سانو پیدا کرنے والی ذات اللہ رب العالمین دی ذات ہے، ساڑھے تو پہلے جتنے لوگ اس کائنات تھے اللہ پاک نے پیدا فرمائے او سارے اس واسطے تاکہ اللہ نو پہچان لو، تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ، تاکہ اللہ دی وحدانیت دا اقرار کر لو، تاکہ اللہ دی توحید دا اقرار کر لو۔ آئیے اللہ پاک نے قرآن پاک دے دوسرے مقام دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے شاہد اللہ انہو لا الہ الا ہو، اللہ پاک اس بات دی گواہی دین دینے تے اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں۔ آقا علیہ السلام دے پیارے صحابے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ ادوں تک مسلمان نہیں ہو سکدا جدوں تک اللہ دی توحید دا اقرار نہ کر لوے۔ اگر اللہ دی توحید دا
اقرار نہ کر لوے ادوں تک بندہ صحیح معنیاں دے اندر مسلمان نہیں ہو سکدا جتنی دیر تک اللہ دی توحید دا اقرار نہ کر لے، اللہ نو وحدہ لا شریک خدا نہ من لوے، اللہ نو مشکل کشا نہ من لوے، اللہ نو حاجت روا نہ من لوے، اللہ نو مشکلہ آسان کرن والا نہ من لوے، جدوں تک اللہ نو بیماری دی شفا دین والا نہ من لوے ادوں تک بندہ مسلمان نہیں ہو سکدا۔ توحید اتنی ضروری ہے، اگر اسی کلمہ پڑھ کے اللہ دے نال شرک کرنے اگر اسی اپنی زبان دے اندروں اللہ دی توحید دا اقرار کرن تو بعد اللہ دی توحید دا اقرار کرنے دے باوجود اسی شرک کرنے ساڑھے اعمال دے اندر ساڑھیاں زبانہ دے اندروں نکلن والے لفظاں دے اندر اگر شرک موجود ہے اتنی دیر تک ساڑھی کوئی بھی عبادت قابل قبول نہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس، آقا علیہ السلام نے فرمایا اسلام دی بنیاد اللہ پاک نے 5 چیزاں تے مقرر فرما دیتی۔ وہ 5 چیزاں کیڑیاں نے پہلے بھی کئی مرتبہ بیان کر چکے ہیں، انہاں دے اندروں سب تو پہلی بات شہادتی اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ، پہلے نمبر دے اللہ دی توحید ہے۔ جتنی دیر تک اللہ دی توحید مکمل نہ ہوئے گی اتنی دیر تک باقی عبادات دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ اللہ پاک نے اس کائنات تے کم و بیش 1,24,000 پیغمبر اس کائنات تے معبوس فرمائے تاکہ کائنات دے لوگاں نو آگے دعوت توحید سنان والے بن جان۔ اس کائنات تے انبیاء دا آن دا مقصد بھی یہ ہوئی ہے کہ اللہ دی توحید دا پرچار کیتا جائے۔ جتنے پیغمبر اللہ پاک نے اس کائنات تے معبوس فرمائے ہر پیغمبر نے آکے وحدہ لا شریک خدا دی توحید دی دعوت دیتی۔ اللہ پاک دا قرآن اللہ دی توحید دے نال بے شمار آیتہ موجود نے۔ آئیے حضرت نوح علیہ السلام جس وقت اللہ پاک نے نبی بنا کے معبوس فرمایا، حضرت نوح علیہ السلام نو اللہ پاک نے دعوت توحید کا حکم دیتا اور حضرت نوح علیہ السلام نے کس طرح توحید دی دعوت اپنی قوم تک پہنچائی۔ اللہ پاک نے سورۃ الاعراف کے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ۔ اللہ پاک فرماندے نے میں اپنے نو پیغمبر نو اس کائنات دے اندر نبی بنا کے معبوس فرمایا۔ حضرت نو علیہ السلام نو اللہ پاک نے نبوت عطا فرما دیتے، 950 سال تک اس کائنات دے اندر اپنی قوم نو دعوت توحید دے رہے۔ حضرت نو علیہ السلام نے سب تو زیادہ عرصہ اللہ دی توحید دی دعوت دیتے۔ حضرت نوح علیہ السلام دے بارے رب دا قرآن اعلان کردہ ہے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے اے میری قوم دے لوگو اللہ نو وحدہ لا شریک خدا من لو، اللہ تو علاوہ کسے ہور معبود دی عبادت نہ کریا جے، اللہ تو علاوہ انہا بتاں دی عبادت نہ کریا جے۔ ایک کسے دے نفع نقصان دے مالک نہیں، ایک کسے نو نفع نقصان نہیں پہنچا سکدے۔ آئیے حضرت ہود علیہ السلام دا تذکرہ کرا
سورۃ الاعراف دی 65 نمبر آیت دے اندر اللہ رب العالمین نے حضرت ہود علیہ السلام دا تذکرہ بیان فرماندیاں ہویا اللہ پاک نے حضرت ہود علیہ السلام دے دعوت توحید دا تذکرہ فرمایا۔ حضرت ہود علیہ السلام اپنی قوم نو کہندے نے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو، اے کائنات دے لوگو، اے میری قوم دے لوگو، اللہ پاک نے مینو تاڑے اندر نبی بنا کے محبوس فرمایا۔ میری نبوت دا مقصد اللہ دی توحید نو بیان کرنا، میرا اس کائنات تے آن دا مقصد اللہ دی وحدانیت دا اللہ دی وحدانیت نو بیان کرنا۔ حضرت ہود علیہ السلام نے فرمایا یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو، اے میری قوم دے لوگو اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہ کریا جے۔ آئیے حضرت صالح علیہ السلام دا تذکرہ کرا۔ سورۃ اعراف دی 73 نمبر آیت دے اندر اللہ پاک نے حضرت صالح علیہ السلام دا تذکرہ فرمایا۔ اللہ پاک فرماندے نے صالح علیہ السلام دی دعوت وے قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو۔ آئیے حضرت شعیب علیہ السلام دی دعوت توحید، اے ہوئی الفاظ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورۃ الاعراف دی 85 نمبر آیت دے اندر ذکر فرمائے۔ حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو دعوت دین دینے قال یا قوم اعبدوا اللہ، اے میری قوم دے لوگو اللہ دی عبادت کرے آجے، ما لکم من الہ غیرو، اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہ کرے آجے۔ آئیے حضرت یوسف علیہ السلام دا تذکرہ کرا۔ حضرت یوسف علیہ السلام دے بارے اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے یا صاحب السجن ارباب متفرقون خیر الام اللہ الواحد القہار۔ حضرت یوسف علیہ السلام نے جیل دے اندر اپنے ساتھیاں نو دعوت توحید دا اعلان کیتا۔ آئیے میں اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تذکرہ کرا۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت مکے دے اندر اپنی توحید دا اعلان کیتا، سارے مکے دے لوگاں نو کٹھا فرما لیا۔ میرے محبوب پیغمبر ساریاں نو پوچھ دینے اے مکے والیو کدی میں نو جھوٹا پایا جے، کدی کسے دے گول میں نو جھوٹ بولدا ہویا دیکھیا جے، کدی کسے دے نال میں توکھا دے فراڈ کیتا ہوئے، کدی کسے دے نال ظلم و زیادتی کیتی ہوئے، کدی کسے دی امانت دے اندر خیانت کیتی ہوئے۔ مکے دے لوگ کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کسے دے نال ظلم و زیادتی نہیں کر دے، تسی کسے دے نال جھوٹ نہیں بول دے، تسی کسے دی امانت دے اندر خیانت نہیں کرنے والے۔ پھر میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا قولوا لا الہ الا اللہ، اے مکے دے لوگو پھر اللہ دی وحدانیت دا اعلان کر دیو۔ جس وقت میرے محبوب پیغمبر نے توحید دا اعلان فرمایا، جس وقت میرے محبوب پیغمبر نے مکے دی وادی دی اندر توحید دا پرچار کیتا، اے مکے دے مشرک لوگ میرے محبوب پیغمبر دے دشمن بن گئے۔ آئیے اس جگہ تے ایک دور حاضر دے نال ایک بات کرنا چاہنا، مکے دے مشرکینہ دے کولو جتنے بھی انبیاء گزرے، حضرت آدم علیہ السلام تو لے کے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی انبیاء کرام گزرے، ہر نبی نے دعوت توحید دیتی، ہر نبی دے پیروکار انہوں نے دعوت توحید دا اقرار کیتا، اور میرے نبیان دی امتان دی اندر وہ بھی لوگ موجود سن جنہوں نے نبی دی توحید دی دعوت دا انکار کیتا۔ انہوں نے اس بات دا اعلان فرمایا کہ سادے آباؤ اجداد
इन्हां बुतां दी इबादत करते रहे, इस वास्ते असी भी इन्हां बुतां दी इबादत करने आ। आइए अज दे मुसलमान दे कोलों मैं सवाल करना चाहना, अज दे मुसलमान नौजवान दे कोलों सवाल करना चाहना, अज दे मुसलमान बुजुर्ग दे कोलों मैं सवाल करना चाहना। अज दा मुसलमान अगर इस दे कोलों पूछा जाए तू क्यों मुसलमान है, एदा भी यही मुशरिकीने मक्का वाला जवाब होएगा कि साडे अबाओ अजदाद मुसलमान सन, असी इस वास्ते मुसलमान। आइए एक बात की तरफ तवज्जो दिलाना चाहना, अज दा मुसलमान इस वजह तो मुसलमान है कि इसदा बाप मुसलमान सी, इसदा दादा मुसलमान सी, असी मुसलमाना दे घर दे अंदर पैदा हुए, इस वास्ते असी मुसलमान आ। सानू अल्लाह दी तौहीद दा पता नहीं, अगर सानू पता चल जाए अल्लाह दी तौहीद क्या है, सानू सही मायने दे अंदर मुसलमान होने दा पता चल जाए, अगर अज साडे आमाल दे अंदर शिरक मौजूद है, अगर साडियां ज़बानां दे अंदर कलमा तौहीद मौजूद है, अगर साडियां ज़बानां दे कलमा तौहीद दा इकरार मौजूद है, लेकिन साडे आमाल दे अंदर शिरक मौजूद है, सिर्फ इस वजह तो सानू पता नहीं असी मुसलमान क्यों आ। अगर असी नमाज अदा करने आ, सानू पता नहीं साडी नमाज अदा करन दा मकसद की है। अगर असी रमजान दे रोजे रखने आ, सानू पता नहीं कि रमजान दे रोजे क्यों रखने आ, सिर्फ इस वास्ते कि साडे बाप दादा मुसलमान ने, असी उन्हां नू नमाज पढ़दियां होया देखिया, असी नमाज दे अंदर नमाज दियां दुआवां नू याद कर लिया, कुरान दियां चंद आयतां नू याद कर लिया, असी इस वास्ते मुसलमान बन गए। आइए लम्हा फिक्रिया है, आज दे मुसलमान नू पता नहीं कि अल्लाह दी तौहीद क्या है। किसे बच्चे दे कोलों, किसे नौजवान दे कोलों, किसे मुसलमान बुजुर्ग दे सामने अगर ये सवाल रख दिता जाए कि तू मुसलमान क्यों है, तेरा मुसलमान होने की की वजह है, ते अल्लाह जानदा साडे कोल देन वास्ते जवाब मौजूद नहीं। आइए लम्हा फिक्रिया है, साडे इस मुआशरे दे अंदर लोग कादियानी क्यों हो रहे ने, साडे इस मुआशरे दे अंदर साडे नौजवान इल्हाद परस्त मुलहद क्यों होंदे जा रहे ने, उन्हां दी मेन वजह यह है कि साडियां औलादां नू पता नहीं कि अल्लाह दी तौहीद क्या है। आइए महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मक्के दे अंदर दावते तौहीद दा ऐलान फरमाया, मक्के दे मुशरक दुश्मन बन गए, महबूब पैगंबर ते जुल्म ज़्यादतियां करने वाले बन गए। आका अलैहिस्सलातु वस्सलाम ते जुल्म ज़्यादतियां कीतियां गईयां। महबूब पैगंबर दी सीरत दा मुतालिया कीता जाए, मक्के तो लैके मदीने दी जिंदगी तक आका अलैहिस्सलातु वस्सलाम दी नबुव्वत वाली 23 साला जिंदगी दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम नू रोजाना एक नई परेशानी दा सामना करना पिया, इस वास्ते के महबूब पैगंबर ने अल्लाह दी तौहीद दा ऐलान फरमा दिता। महबूब पैगंबर दे नाल ज़्यादतियां इस वास्ते क्योंकि अल्लाह दी तौहीद दा, अल्लाह दी वहदानियत दा इकरार कर देने। आया अलैहिस्सलातु वस्सलाम दे चचा अबू तालिब आखिरी वक्त हजरत मुसय्यब रज़ी अल्लाह तआला अन्हु इस रवायत नू बयान फरमान वाले ने सही बुखारी और मुस्लिम के अंदर रवायत नकल है। हजरत सैयद बिन मुसय्यब रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमा देने आका अलैहिस्सलातु वस्सलाम दे चचा अबू तालिब इन्हां दी मौत दा वक्त करीब आ गया। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने चाचा दे करीब आए, देखा कि अबू जाहल अब्दुल्ला बिन उमैया अबू तालिब दे करीब बैठे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने आखिरी वक्त दे अंदर चाचे दी मौत दा वक्त है, आखिरी साह ने अपने चाचे नू दावत की दे रहे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने या अम अकुल ला इलाहा इल्लल्लाह कलिमतन अशहदु अल्लका बिहा इंदल्लाह। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे चचा ला
الہ الا اللہ، اس کلمہ نو پڑھ لا، کل قیامت والے دن اللہ دے حضور تیری میں شہادت دین والا بن جاواں گا۔ میرے کان دے اندر آہستہ آواز دے نال ہی پڑھ لے تاکہ کل قیامت والے دن میں تیری گواہی دین والا بن جاواں گا۔ آئیے کسے ترجمہ کرنے والے نے اس حدیث دا بڑا پیارا ترجمہ فرمایا، کسے مومن دا کم نہیں نہ مننے، کسے مومن دا کم نہیں نہ مننے، جے قرآن و حدیث بیان ہو جائے، کسے مومن دا کم نہیں نہ مننے، جے قرآن و حدیث بیان ہو جائے، پلا اللہ دے نبی دے خواہش نہیں سے، راہ راستے ہر مسلمان ہو جائے۔ کنہ نبی کریم زور لایا، چچا ابو طالب مسلمان ہو جائے، کنہ نبی کریم زور لایا، چچا ابو طالب مسلمان ہو جائے، پر ہر اس پاسے دی جد ہوندی جس پاسے والرحمان ہو جائے۔ نبی محمد صلی اللہ علیہ وسلم، نبی محمد بگڑی نہیں سنوار سکدا، جھوٹ بول دینے غلط آنکھ دینے، کوئی لیکھ وچ میکھ مار نہیں سکدا، نبی لیکھ وچ میکھ مار نہیں سکیا۔ آقا علیہ السلام نے بڑیاں کوشاں کیتیاں کہ میرا چچا کلمہ پڑھ لوے، میرا چچا موت دے وقت کلمہ پڑھ لوے تاکہ کل قیامت والے دن میں اللہ دے حضور گواہی دے سکوا کہ اللہ میرے چچا نے میرے کان دے اندر کلمہ پڑھ لیا، میرا چچا مسلمان ہو گیا۔ لیکن آئیے آقا علیہ السلام نے فرمایا سب تو تھوڑا عذاب کائنات دے اندر میرے چچا ابو طالب نو دتا جائے گا، لیکن انہاں نو اے محسوس ہوئے گا کہ کائنات دا سب تو زیادہ عذاب اللہ پاک مینو دے رہے نے۔ آئیے اپنی اولادہ نو توحید پرست بنا لو، اگر اولادہ ساڑیاں توحید پرست نہ بن گیا تے پھر یقیناً اللہ رب العالمین دے ہاں ساڑی نجات مشکل ہے۔ اور آئیے توحید کی طرف، کلمہ توحید لا الہ الا اللہ، اس دی کتنی فضیلت ہے۔ آقا علیہ السلام نے فرمایا من مات وہو یعلم لا انہ لا الہ الا اللہ داخل الجنہ، صحیح مسلم دے اندر روایت نقل ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ موت دے وقت اس نو پتہ لگ جائے میری موت کا وقت آ گیا ہے، اور اپنی زبان دے اندروں آخری الفاظ اے نکال دوے لا الہ الا اللہ داخل الجنہ، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ ساری زندگی انبیاء نے اللہ دے توحید دی حفاظت فرمائی، ساری زندگی اللہ دی توحید دی دعوت دیتی، اور اللہ دی توحید دا کلمہ اگر موت دے وقت نصیب ہو جائے اللہ پاک جنت عطا فرما دیں دیں۔ میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک سانو سب نو موت دے وقت کلمہ نصیب فرمائے، اور بڑی پیاری وہ موت ہے کہ جس موت دے وقت اللہ رب العالمین کلمہ نصیب فرما دیں، اور کلمہ نصیب ہون دی وجہ تو انشاءاللہ اللہ پاک سانو جنت عطا فرما دیں گے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام دے کول ایک نوجوان آیا، آکے آقا علیہ السلام نو کہنے لگا اے اللہ دے پیغمبر جی دو چیزاں واجب ہون دے کی معاملہ ہے۔ آقا علیہ السلام اس صحابی رسول دی بات نو سمجھ گئے، پھر محبوب پیغمبر فرما دینے ممنات لا یشرک باللہ شیئا داخل الجنہ وممنات یشرک باللہ داخل النار۔ آقا علیہ السلام فرما دینے جیڑا بندہ ساری زندگی اللہ دی توحید تے زندگی گزار دائے، ساری زندگی
زندگی اللہ دی توحید تے اپنی زندگی نو گزاردا ہے اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے جیڑا بندہ اپنی زندگی دے اندر ایک ذرہ برابر بھی شرک کر لے گا اللہ پاک اس بندے نو جہنم دے اندر ڈال دیں گے توحید کتنا بڑا اجر ہے کہ بندہ ساری زندگی انسان دی زندگی دی اندر تکالیف بھی آندیاں نے انسان دی زندگی دی اندر پریشانیاں بھی آندیاں نے لیکن انسان اللہ دی توحید تے کار بند رہندا ہے اللہ دی توحید تے اپنی زندگی نو گزاردا ہے زندگی دی اندر کاروبار دی اندر بے برکتی آئے لیکن اس دا ایمان نہ ڈولیا زندگی دی اندر اس دے رشتہ داراں نے رشتہ داریاں توڑ دیتیاں توحید دی خاطر لیکن اس نے اپنی توحید تے کار بند رہا اپنی توحید تے پختہ رہا اس دی زندگی دے اندر بیماریاں آئیاں لیکن اس نے اللہ دی توحید نو نہ چھڑیا ایسا بندہ اس نو اللہ پاک کل قیامت والے دن جنت عطا فرما دیں گے اور اس دنیا دے اندر سب تو بڑا عمل اپنی برادری دے اندر توحید دا اعلان کرنا اپنی برادری دے اندر کھڑے ہو کے شرک کو روکنا اور توحید دا اعلان کرنا اس کائنات دا سب تو مشکل ترین کم ہے اور میرے محبوب پیغمبر دے صحاب جنہاں نے ساریاں زندگیاں توحید دی خاطر قربان کر دیتیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے مسجد نبوی دے اندر تشریف فرما صحابہ کرام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی حضرت علی المرتضی حضرت ابو ہریرہ حضرت ابو طلحہ دیگر صحابہ کرام مسجد نبوی دے اندر موجود نے اور آئیے ان اصحاب دا کی مقام ہے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا میرے محبوب پیغمبر دے جتنے بھی ساتھی نے اللہ پاک فرمان دے نے انہاں دے درجیاں نو بلند فرما دیتا کیونکہ انہاں نے اللہ دی توحید دی خاطر جنگاں دے اندر اپنے مالاں نو لٹا دیتا اللہ دی توحید دی خاطر اپنیاں جاناں دی قربانی دے دیتے انہاں نے اللہ دی توحید دی خاطر اپنیاں زندگیاں نو قربان کر دیتا کسے کہنے والے نے بڑی پیاری بات کہی ہے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے صحابہ اکرام دے بارے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حضرت بلال حبشی جس وقت مکے دیاں گلیاں دے اندر توحید دا اعلان کر دے ہیں حضرت بلال حبشی دے گلے دے اندر رسی ڈال کے مدینے مکے دیاں گلیاں دے اندر پھیریا جاندہ حضرت بلال حبشی نو تپ دے ہوئے انگاریاں دے اتے لٹا دیتا جاندہ حضرت بلال حبشی نو تپ دی ہوئی ریت تے لٹا دیتا جاندہ اللہ پاک نے تائیوں اتنے مقامت آ فرمائے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں جے ڈولیا کولیاں اتے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کیویں سانو حوصلے بلال نے دیتے نے تائیوں رب نے میتے رتبے کمال دیتے نے اے آقا علیہ السلام دے صحابے جنہاں نے توحید دی خاطر اپنی جاناں نو قربان کر دیتا آخری بات نو بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرمان دے نے صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے آقا علیہ
अलैहिस्सलाम उठ के चले गए। सहाबाई कराम तलाश कर दिया होया, आका अलैहिस्सलाम नु तलाश कर रहे ने, किते कोई मुशरक किते कोई मुनाफिक आका अलैहिस्सलाम नु नुकसान ना पहुंचा दे। हजरत अबू हुरैरा फरमांदे ने सब तो पहले आका अलैहिस्सलाम नु तलाश करन दे अंदर मैं कामयाब हो गया। मैं आका अलैहिस्सलाम दे कोल आया, आका अलैहिस्सलाम ने देखा मेरियां सांसां फुलियां होइयां ने, मेरे चेहरे दा रंग जर्द होया है, मेरे चेहरे तो परेशानी दे आसार नजर आ रहे ने। महबूब पैगंबर फरमान लगे ए अबू हुरैरा परेशानी दी की वजह है, सा तेरी फुली हुई है, तेनू सांस चढ़िया होया है, दौड़िया दौड़िया किधरों आ रहा है ते किधर जा रहा है। हजरत अबू हुरैरा फरमान लगे अल्लाह दे पैगंबर जी काफी देर तो तुसी नजर नहीं आए, मेरे माँ बाप ताड़े ते कुर्बान परेशानी दा आलम ताड़ी तलाश दे अंदर दौड़िया दौड़िया मस्जिद नबी तो आ रहा। हजरत अबू हुरैरा फरमान लगे आका अलैहिस्सलाम फरमान लगे अबू हुरैरा अल्लाह पाक तेरी इस मोहब्बत नु कबूल फरमाए। आका अलैहिस्सलाम ने फरमाया अबू हुरैरा जा जा के कायनात दे लोगां नु खुशखबरी दे दे कि जेड़ा बंदा सच्चे दिल दे नाल सिदके दिल दे नाल ला इलाहा इल्लल्लाह पढ़ लेंदा है, अल्लाह पाक इस बंदे नु जन्नत दे अंदर दाखिल फरमा देंगे। सच्चे दिल दे नाल जिंदगी दे अंदर एक मर्तबा अल्लाह दी तौहीद दी खातर कलमा पढ़िया होएगा और अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर वाज़े अल्फाज दे अंदर ऐलान फरमा दिता सारी जिंदगी तेरियां नमाज़ां ना मुकम्मल ने, तू रोजे मुकम्मल नहीं रखे, तू अपने माल दे अंदरों ज़कात नहीं देती, तू इस्तिताअत दे बावजूद बैतुल्लाह दा हज नहीं कीता, अल्लाह पाक इस बात दे कादर ने तेरे सारे गुनाहां नू माफ फरमा दे। लेकिन इस दे मुकाबल दे अंदर अगर एक जर्रा बराबर शिरक तेरे आमाल दे अंदर आ गया, अल्लाह पाक तेरियां सारियां नेकियां नू तबाह कर देंगे और तेनू जहन्नम दे अंदर डाल देंगे। अगर तेरी जिंदगी दे अंदर तेरे आमाल दे अंदर शिरक मौजूद नहीं, तेरियां नमाज़ां मुकम्मल नहीं, तेरे रोजे मुकम्मल नहीं, तेरी इबादत मुकम्मल नहीं, अल्लाह पाक सब कुछ माफ फरमा के जन्नत दे अंदर दाखिल फरमा देंगे। आका अलैहिस्सलाम ने फरमाया कि जेड़ा बंदा सारी जिंदगी अल्लाह दी तौहीद ते जिंदगी गुजारदा है और अपनी जिंदगी दे अंदर एक मर्तबा सच्चे दिल दे नाल कलमा तौहीद पढ़ लेंदा है, ला इलाहा इल्लल्लाह, एक मर्तबा जिंदगी दे अंदर पढ़िया और आइए हदीस ज़हन दे अंदर आ गई। आका अलैहिस्सलाम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, एक नौजवान नू लियांदा जाएगा, इसका पहला नामा अमाल देखा जाएगा, गुनाहां दे नाल पढ़िया, बुराइयां वाले पलड़े दे अंदर रख दिता, दूसरा नामा अमाल खोलिया, बुराइयां दे नाल पढ़िया, गुनाहां दे नाल पढ़िया, गुनाहां वाले पलड़े दे अंदर हत्ता के 99 नामा अमाल इसदे फोल ले जाएंगे, गुनाहां दे नाल परे होंगे। आका अलैहिस्सलाम फरमांदे ने 100वां नामा अमाल खोलिया जाएगा, पहला वर्का, दूसरा वर्का, तीसरा वर्का, ये सारे और आप फोले जाएंगे। आखिरी वर्के के अंदरों एक छोटा सा टुकड़ा मिलेगा जिससे लिखा होएगा जदों इसने इस्लाम कबूल किया, इसने अपनी जबान के अंदरों ला इलाहा इल्लल्लाह पढ़िया, एक नेकी सारे गुनाह। आका अलैहिस्सलाम फरमांदे ने इसदी एक नेकी इन नेकियां वाले पलड़े दे अंदर ला इलाहा इल्लल्लाह नेकियां वाले पलड़े दे अंदर रख दिता जाएगा और तराजू दे अंदर तोलिया जाएगा। आका अलैहिस्सलाम फरमांदे ने ये ला इलाहा इल्लल्लाह वाला पलड़ा जड़ा है जमीन दे नाल लग जाएगा, वजनी हो जाएगा, इसके गुनाहां दे मुकाबल दे अंदर अल्लाह की तौहीद दा इतना वजन होएगा, इस एक कलमे की वजह तो अल्लाह पाक इस बंदे नू जन्नत अता फरमा देंगे। लेकिन ये याद रखा जे इसके सारे नामा अमाल दे अंदर बुराइयां मौजूद सन लेकिन शिरक मौजूद नहीं सी। अगर शिरक मौजूद होए अल्लाह पाक सारियां नेकियां नू तबाह फरमा देंगे। आइए इस वास्ते वक्त है अपनी औलाद नू सही मैनिया दे अंदर मुसलमान बना ले। जिस तरह मैं पहले अर्ज कर चुकिया कि इस दौरे हाजिर दे अंदर साडियां औलादां इल्हाद दी तरफ मुलहिदीन दी तरफ रागब हो रही ने,
الہاد اور ملحدین تو تسی ہلے واقف نہیں، کیونکہ ان نوجوانوں دے دلاں دے اندر سوالات ہی ایسے پیدا کر دیندے نے کہ نوجوان انہاں سوالاں دے جواب نہیں دے سکتے۔ جس طرح پہلے میں عرض کر چکیا کہ اسی مسلمان صرف نام دے مسلمان ہاں، بالکل اسی طرح جس طرح مکے دے مشرک ہویا کر دے سن، جنہاں نوں پوچھیا جاندا وہ کہندے کہ اسی بتاں دی عبادت اس واسطے کرنے ہاں کہ ساڈے باپ داتا بتاں دی عبادت کر دے سن، ساڈیاں اولاداں اج اس واسطے مسلمان نے کہ اسی مسلمان ہیں، ساڈے باپ دادا مسلمان ہیں۔ واللہ اگر کسے نوجوان نوں اس مسجد دے اندر بیٹھے ہوئے کسے مسلمان دے کولوں میں سوال کر لواں کہ تو نماز کیوں پڑھنا ہے، تیرے نماز پڑھن دا مقصد کی ہے، صرف اتنی بات نہیں کہ اسی مسلمان ہیں اس واسطے نماز پڑھنے ہاں، ساڈے تے نماز فرض کرن دا کوئی مقصد ہے، سانو اللہ دی ضرورت کیوں محسوس ہوندی ہے۔ اگر اس معاشرے دے اندر سانو اللہ دی ضرورت محسوس ہوئے، اللہ دی ضرورت کسے مسلمان نو ہر انسان کہے گا کہ میں نو ہر جگہ تے اللہ دی ضرورت ہے، میں نو رزق واسطے اللہ دی ضرورت ہے، میں نو اولاد واسطے اللہ دی ضرورت ہے، میں نو اپنے کاروبار واسطے اللہ دی ضرورت ہے۔ تے میں انہاں دے کولوں سوال کرانگا جڑے مشرک نے اس دور دے اندر، جڑے غیر مسلم موجود نے اس اسلامی ریاست ملک پاکستان دے اندر، ساڑھے ارد گرد کتنے غیر مسلم موجود نے، کیا انہاں دے کول رزق دی کمی ہے؟ کیا انہاں دے کاروبار دے اندر برکت نہیں؟ کیا اللہ پاک نے انہاں نوں اولاداں نہیں دیتیاں؟ اگر اللہ دی ضرورت صرف سانو اس واسطے ہے کہ اسی اپنا کاروبار چلانا ہے، اللہ دی ضرورت اس واسطے ہے سانو اولاد چاہی دیئے، اللہ دی ضرورت اس واسطے ہے کہ سانو دنیا دا روپیہ پیسہ چاہی دائے، او تے غیر مسلمان دے کول بھی بہت ہے۔ آئیے سوال میرا اسے جگہ دائے، اسی مسلمان کیوں، سانو توحید تے اتنا اللہ پاک نے زور کیوں دیتا؟ تیسرا حصہ قرآن دا اللہ پاک نے توحید واسطے نازل فرمایا۔ کر جا کے سوچو سمجھو کہ سانو اللہ دی کیوں ضرورت ہے؟ کیا اللہ پاک نے سانو اس واسطے پیدا فرمایا کہ اس دنیا دے آ کے اللہ سانو صرف اپنے کاروبار واسطے یاد آئے گا، سانو اپنی اولاد لین واسطے یاد آئے گا، کوٹھی واسطے اللہ دی ضرورت ہے؟ نہیں میرے ویرو، اے ساریاں چیزاں اللہ پاک نے تاڑی پیدائش تو پہلے ہی لکھ دیتیاں نے، اے دے واسطے سانو اللہ دی ضرورت نہیں۔ اللہ پاک نے ساڑی پیدائش تو قبل ہی ساڑے رزق نو تحریر کر دیتا، جتنا رزق اللہ پاک نے سانو عطا کرنا ساڑی پیدائش تو پہلے لکھ دیتا۔ اللہ دی ضرورت ہے وحدانیت واسطے۔ آج اسی بھول چکے ہیں کہ اللہ دی ضرورت سانو کیوں ہے، اسی نماز کیوں پڑھنے ہیں، مسجد دے اندر آنے ہیں، نماز ادا کرنے ہیں، دعائے اللہ اکبر کہہ کے دعائے استفتاح پڑھی، اعوذ باللہ بسم اللہ پڑھ کے سورۃ فاتحہ پڑھی، قرآنیاں چند آیتاں تلاوت کیتیاں، رکوع دے اندر چلے گئے، رکوع تو کھڑے ہوئے، سجدے دے اندر چلے گئے، سجدے تو اٹھے پھر سجدے دے اندر چلے گئے۔ اسی روبوٹ مشین نہیں، اس نماز دا کوئی مقصد ہے، اس نماز نو پڑھن دا، اللہ دے سامنے قیام کرن دا، اللہ دے سامنے اپنا سر جھکان دا کوئی مقصد ہے، اس مقصد نو تلاش کرو، اس دنیا تے آن دا ساڈا مقصد ہے۔ اللہ پاک نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اللہ پاک فرماندے نے انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ اللہ نو ایسی عبادت نہیں چاہی دی کہ اسی اپنی ضرورت واسطے اللہ دی تلاش کریے، نماز اس واسطے پڑھیے ساڑھے کاروبار دے اندر بے برکتی ہے، یا صدقہ اس وقت دئیے جس وقت سانو کوئی تکلیف آئے، استخارہ اس وقت کریے جدو سانو ضرورت محسوس ہوئے۔ اسی اپنی ضروریات واسطے ہر کم کر جانے ہیں، لیکن کم از کم اے تے سوچو ساڑھے دنیا تے آن دا مقصد کی ہے، اسی مسلمان کیوں ہیں؟ اگر ساڑھے وڈے مسلمان نے، ساڑھے باپ دادا مسلمان نے، اس واسطے اسی مسلمان ہیں تے واللہ ساڑھے مسلمان ہون دا کوئی فائدہ نہیں۔
یہ تو مکے دے مشرک بھی کیا کرتے سی، اسی اپنے بڑیاں نو ویکھدے ہیں بتاں دی عبادت کردے۔ ساڈے اندر اور انہاں مشرکین مکہ دے اندر کی فرق ہے؟ واللہ کوئی فرق نہیں ہے اس ٹائم، جتنی دیر تک اسی اللہ نو تلاش نہ کرانگے، جتنی دیر تک اللہ نے سانو پیدا کیتا اس دا مقصد تلاش نہ کر لوانگے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔